واقعہ آسٹریلیا دے وچ ہویا ہے اور جس طرح کہ بیچ دے اتے یہودیاں دی جیہڑا جان بچان والا ہیرو ہے، اوہ مسلمان سی، اوہدے بارے چ انڈین میڈیا دے اتے گل بات نہیں ہو رہی۔ بھارتی تے افغانستان دا جو سوشل میڈیا ہے، اوہ پاکستان نوں بدنام کرن دی اک منظم کوشش کردا پیا ہے۔ تہاڈے خیال دے وچ اسلامو فوبیا جیہڑا ہیگا اے، اوہ ہن تک جیہڑا نا دنیا اوہنوں کس پس منظر نال دیکھدی ہے؟ ہاں جی، بالکل۔ دیکھو، ہندوستان دی تے ہمیشہ ہی کوشش ہے کہ مسلماناں نوں بدنام کرے۔ اور بیسیکلی جیہڑا نا، اور جدوں ایسی سچوایشن آندی ہے کہ کوئی مسلمان وچ ہیرو ایمرج ہوندا ہے، ہن ایہہ دیکھو جیہڑا واقعہ ہویا ہے تے اوہدے چ ٹھیک ہے، اوہدے چ جیہڑے ملوث نیں، اوہناں دے نام جیہڑے نیں اوہ وی مسلمان ہی لگدے نیں۔ تے لیکن جنہے بچایا ہے اینے زیادہ لوکاں نوں، اوہ وی مسلمان ہے۔ تے اوہدا فیر نہ ذکر کرنا تے صاف ظاہر ہے کہ جی اوہ ہندوستان دا اوہناں دا مقصد جیہڑا ہے، اوہ ہمیشہ اوہناں دا مذموم ہی ہوندا ہے۔ تے اسلامو فوبیا بالکل اک حقیقت ہے دنیا چ۔ ظاہر ہے کہ اسلامو فوبیا جیہڑا نا، میں یورپ وچ کئی جگہ چ، ظاہر ہے میں ایمبیسڈر رہیا، تے اوتھے وی ایہدے تے گل وی ہوندی سی۔ فیر اقوام متحدہ چ اوہدا وی اک جیہڑا دن وی مختص کیتا گیا کہ اوہنوں ختم کرن واسطے کمیموریٹ کیتا جاندا ہے۔ اور جیہڑے ایس چیز دی اوتھے ریکگنیشن ہیگی ہے مغربی اقوام وچ وی، کہ اوہناں دے ملکاں وچ وی اک ایسی فیلنگ ہے تے جنہوں ختم کرنا بڑا ضروری ہے۔ نہیں، ویسے جوہر سلیم صاحب، تسی ویسے ایکس ڈپلومیٹ رہ چکے ہیں دوسرے ممالک دے وچ۔ تسی اپنی جس طرح دی زندگی گزاری ہے ویسے بحیثیت مسلمان، یا اک مسلمان نوں یا اک پاکستانی نوں باہر دے ممالک دے وچ کس نظر نال دیکھیا جاندا ہے؟ دیکھو جی، اوہ مختلف ہے۔ میں تہانوں ویسے دساں کہ زیادہ تر جگہ تے جیہڑا نا، لوک چنگے ہی ہوندے نیں اور مطلب بڑی اچھی نظر نال دیکھدے نیں۔ کوئی اس طرح دے مسائل، بالکل واقعات تے خیر ہوندے نیں، لیکن شاذ و نادر جیہڑے نیں، لیکن واسٹ میجورٹی جنہوں کہہ سکدے ہو نا، بہت وڈی اکثریت جیہڑی ہے لوکاں دی، اوہ مغربی اقوام وچ وی اوہ مسلماناں نوں اچھی نظر نال دیکھدے نیں اور جیہڑا نا عزت کردے نیں اور اک بڑا اچھا دوستی اور خلوص دا رشتہ ہوندا ہے اکثر۔ تے اوہ ایسی گل نہیں ہے کہ کوئی ہر بندہ ہی جو ہے کوئی اوہناں نوں شک دی نظر نال دیکھدا ہے۔ بالکل ایسا نہیں ہے۔ لیکن ظاہر ہے کہ ہر ملک وچ ایسے لوک ہوندے نیں جو تھوڑے ایکسٹریمسٹ ہوندے نیں اپنے ویوز وچ، اپنے خیالات وچ، تے اوہ مشکلات ہوندیاں نیں۔ بالکل اوہ چیلنج ہے اور اوہنوں جس طرح میں کہیا دیکھو، ویسے وی جوہر سلیم صاحب، مطلب تہانوں کی لگدا ہے کہ پاکستان جیہڑا نا اوہ دہشت گردی دا خود کنا وڈا نشانہ جیہڑا نا اوہ رہ چکیا اور ہن وی دہشت گردانہ کارروائیاں دا جیہڑا نا اوہ سامنا کردا پیا؟ بالکل، دیکھو جی، ایہدے چ جیہڑی اہم گل ہے، اوہ دو گلاں جیہڑیاں نا، بلکہ دو پہلو ہے۔ اک تے ایہہ وے کہ دیکھو، ایہہ نام آ رہیا کہ جی شاید I S دا کوئی ایہدے چ جیہڑا نا تعلق سی۔ تے اک تے ایہہ وے کہ افغانستان وچ ہن جیہڑی چیزاں ہو رہیاں نیں، جس طرح دہشت گرد تنظیماں اوتھے دوبارہ سر اٹھا رہیاں نیں کئی، تے اس توں ہن خطرہ جیہڑا نا، اوہ اس ریجن توں علاوہ، اس خطے توں علاوہ باہر دے ملکاں نوں وی ہوندا جا رہیا ہے۔ اک تے ایہہ چیز ہے۔ اور ریکگنیشن جیہڑی ہے مغربی اقوام وچ وی ہور ودھ رہی ہے نا۔ اور دوسری چیز ہے جیہڑا پاکستان دا تعلق ہے، اسی تے ظاہر ہے کہ دہشت گردی دے خلاف پاکستان نے ہمیشہ جیہڑی جنگ وچ ہراول دستے دا کردار ادا کیتا، وین گارڈ وچ رہے آں اسی۔ اور اینیاں قربانیاں ہن پاکستان دیاں، اور پاکستان کتھے وی دنیا چ کوئی دہشت گردی دا واقعہ ہو، اوہنوں ہمیشہ مذمت کردے آں، کنڈیم کردے آں اسی۔ ساڈے تے بڑا موقف ہیگا کہ اسی ٹیررزم جیہڑی ہے نا، اوہدی ہر فارم اور ہر مینیفیسٹیشن، یعنی کہ ہر قسم دی کوئی وی کرے، اسی اوہدے جو نا اوہدی مذمت ہی کردے آں۔ اوہدی مذمت ہی کردے آں۔ لیکن ایہہ واقعہ تاں جداں ہی ہویا ہے، بھارت تے افغانستان تے اسرائیلی جیہڑا میڈیا ہیگا ہے، اوہدے اتے پاکستان دے خلاف جیہڑا پروپیگنڈا شروع کر دتا اور حملہ آوراں نوں، حالانکہ کوئی تصدیق نہیں ہوئی، اک جھوٹا پروپیگنڈا کر کے تے اوہناں نوں پاکستانی قرار دے دتا۔ حالانکہ دیکھیا جائے، کچھ رپورٹس دے مطابق جیہڑا اوہ حملہ آور بھارتی نژاد آکھے جا رہے نیں اور کچھ افغانی نژاد آکھے جا رہے نیں۔ ایہدے بارے چ کی آکھو گے؟ ہاں جی، ایہہ دیکھو، ایہہ ہن ہمیشہ ایہہ غلط ہوندا کہ پری میچورلی تسی جیہڑا ہے نا، کیونکہ میں اس طرح جرمنی وچ ساں تے اوتھے اک حملہ ہویا سی اس طرح دہشت گردی دا، تے شروع چ اوہناں نے اکدم کہہ تا کہ پاکستانی ہے جی حملہ آور، اوہ بعد چوں پتہ چلیا کہ اوہ پاکستانی تے نہیں سی، اوہ تے کسے ہور ملک دا نکلیا، اوہ بعد چوں، مطلب افریقہ دے کسے ملک دا نکل آیا۔ لیکن اوہ شروع جیہڑا پروپیگنڈا ہویا، اوہدے نال اک نام تے ساڈا خراب ہویا نا، تے اسی اوہ فیر میں بڑی اوتھے لیکن کیوں، مطلب، ایہدی کی وجہ ہے ویسے ہمیشہ؟ اگر صرف اور صرف ایہہ وجہ ہے کہ مسلمان ہون دے کر کے یا اسلام مذہب ہون دے کر کے پاکستان نوں نشانہ بنایا جاندا ہے، یا ویسے کوئی پرابلم ہیگی پاکستان توں؟ نہیں، نہیں، ظاہر ہے جی، ہندوستان تے پروپیگنڈا ہمیشہ ہی کردا ہے۔ مطلب جیہڑا اسرائیل وی جیہڑا ہے، اوہناں دا آپس وچ اک بڑا گہرا تعلق وی ہے تے اوہ تے سانوں نظر آندا ہے نا۔ مطلب اک جیہڑا ہندوستان تے دیکھو ڈس انفو لیبز اوہناں نے بنائیاں ہوئیاں سن یورپ وچ، بڑا منظم طریقے نال اک جیہڑا نا اک مہم چلا رہے نیں۔ ایہہ مہم جیہڑی ہے، ایہہ دہائیاں توں چل رہی ہے، پاکستان نوں بدنام کرن واسطے اور پاکستان نوں دہشت گردی دے نال جیہڑا نا ملان واسطے۔ تے اوہ لیکن ایہہ وے کہ دنیا وی ہن جیہڑی ہے نا، اس پروپیگنڈے چ نہیں آندی۔ تے ہن کچھ دناں دی گل ہے، انشاءاللہ سارا کچھ صاف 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 باہر آ جائے گا۔ اجے وی گل ہو رہی ہے کہ جی اوہ I S دی ٹیم جو ہے نا، اجے وی چیزاں باہر آ رہیاں کہ شاید I S نال اوہناں دا کوئی تعلق ہے۔ تے I S تے فیر تہانوں پتہ ہے کہ زیادہ تے اوہ فیر کتھے ہے؟ لیکن ویسے جوہر سلیم صاحب، اگر دیکھیا جائے تاں میں اپنے کولوں کوئسچن کر رہی ہاں، ذاتی نوعیت دا ہے ویسے۔ بھارت جیہڑا نا خود اپنے اندر بہت ساریاں اوہدیاں ریاستاں جیہڑیاں نیں اوہ ڈیوائیڈ ہوندیاں پئیاں نیں، اندرونی بہت سارے معاملات خراب ہو رہے نیں، لیکن بھارت دا جیہڑا نا ہمیشہ پاکستان نوں کمزور کرن دا اور پاکستان دے اندر جیہڑا نا اوہنوں کمزور کرن دا، ایہدے نال نال سفارتی سطح دے اتے وی پاکستان نوں کمزور کرن دی بھرپور سازش کردا ہے۔ اگر دیکھیا جاوے ایہدے مقصد دے بارے چ، تے بھارت دا مقصد کی ہے؟ پاکستان نوں توڑنا یا پاکستان نوں سفارتی محاذ دے اتے ناکام بنانا یا کمزور بنانا؟ اوہناں دا مقصد جیہڑا نا، اوہ جی ظاہر ہے اوہناں دا مقصد تے سانوں پتہ ہی ہے نا جی، پاکستان نوں کمزور کرنا، پاکستان نوں جیہڑا نقصان پہنچانا، جیہڑا نا اوہ سو کالڈ جیہڑا اک اوہناں نے آفینسو ڈیفنس the mechanism بنایا، اک ڈاکٹرین بنایا سی جی اجیت دووال دا، اوہدے چ وی ایہی سی کہ اسی تے پراکسی آرگنائزیشناں نوں، یعنی کہ دہشت گرد تنظیماں نوں استعمال کراں گے پاکستان دے خلاف۔ تے مقصد تے اوہناں دا کلیئر ہیگا کہ پاکستان نوں اوہ ڈپلومیٹکلی آئسولیٹ کرنا چاہندے سن اور اوہ ہو نہیں سکیا، اور پاکستان نوں کمزور کرنا چاہندے سن۔ لیکن اوہ وی دیکھو کہ جدوں اوہناں نے حملہ کیتا پاکستان تے، جیہڑا نا اک اگریشن کیتی، اوہدا جو منہ توڑ جواب ملیا تے اوہ وی پتہ چل گیا کہ پاکستان کمزور وی نہیں ہویا۔ تے دیکھو، ایہہ چیزاں تے ہوندیاں نیں، مطلب ہندوستان ویسے تسی نوٹس کیتا ہے کہ جدوں دا ایہہ افغانستان دی جیہڑا نا اوہ طالبان دی حکومت آئی ہے، تے اس توں بعد دوبارہ جیہڑا نا اوہ پوری دنیا دے وچ ہی دہشت گردانہ کارروائیاں جیہڑیاں نیں اوہ ودھدیاں جا رہیاں نیں۔ کی نیٹو نوں دوبارہ آ جانا چاہیدا ہے ویسے امریکن فورسز نوں افغانستان دے وچ، تاکہ اوہ دہشت گردانہ کارروائیاں نوں کنٹرول کر سکے؟ دیکھو، اسی تے مطلب افغانستان دے اندرونی معاملات وچ اسی گل نہیں کردے۔ ساڈی تے صرف ایہہ جیہڑی نا خلوص نیت نال جیہڑے نا ساڈی توقع ہیگی ہے اور ساڈی امید ہیگی ہے کہ اوہناں نوں سمجھ آ جائے گی اور اوہ دہشت گرد جیہڑی تنظیماں ہن، اوہناں نوں اپنا جیہڑا نا، اپنی مٹی جیہڑی ہے، اوہناں نوں استعمال نہیں کرن دین گے دوجے ملکاں دے خلاف۔ اسی تے ایہی کہنے آں نا، باقی اسی تے نہیں کہندے کہ جی کہ اوتھے کی ہونا چاہیدا یا کی ہوئے۔ اسی تے ظاہر ہے دوجے ملکاں دے معاملات، اندرونی معاملات وچ مداخلت نہیں کردے، لیکن اسی بس ایہہ چاہنے آں کہ اوتھوں پاکستان وچ وی دراندازی نہ ہوئے، پاکستان وچ لیکن جوہر سلیم صاحب، پاکستان دے وچ دراندازی ہو تاں رہی ہے نا، پاکستان دے وچ تاں ہو رہی ہے۔ جی، بالکل، تے اوہدے واسطے اسی بہت سارے ایکشن we تے لتے نا، اسی کوئی چپ کر کے تے نہیں بیٹھے ہوئے۔